یا سیدہ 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 نظرہ جھکاؤ یا سیدہ یا طیبہ یا طاہرہ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ یا آپ کی آواز نہیں آ رہی یا سیدہ یا سیدہ یا سیدہ یا اللہ جڑا اچھی بولے بخت بلند ہو جانے یا سیدہ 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 یا کونین جس دن آئے کونین جس دن آئے حسنین دیو مائے کونین جس دن آئے حسنین دیو مائے جڑی رحمتاں دی چاہے جڑی رحمتاں دی چاہے جڑی حسنین دی پہلا نمبر اے علی نے سنا چھوڑے تے تجھا عمر فاروق آیا تجھا عمر فاروق آیا جگہ جن کافرنو تڑپا آکے کعبے دا در جے کھلا چھوڑے آئے فیصلہ اے علی تیتی جاگنی عثمان پیارا آتی جاگنی عثمان پیارا آقا دا راج دلار مالو سر جاتی تو لٹا چھوڑے فیصلہ اوہ ساڈا تے پیر علی ساڈا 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 ساڈا تے پیر علی ہے آقا دا ویر علی ہے کیٹ خیبر دا جس نے اڑا چھوڑے آئے فیصلہ اے علی ادب اور بھائی محمد حسین ادب
امام مرزاق ادب، اور لالا ندیم ادب، ادب ادب ادب، پھر بھی ادب، او بھائی پھر بھی انج رہا جے باقی خیر، انج رہا جے، حضور دی گل آوے، حضور دی آل دی آوے، اولاد دی آوے، ازواج دی آوے، اصحاب دی آوے، ولیاں دی آئے، ان کو پرہ چڑے جا، سانو اوڑیاں گلہ نہ سنا، سانو یہی سکھایا ماں پیو نے، مالکاں دا وفادار نہیں۔ ہن میں تقریر ختم کرتی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔